اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفى اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون۔ اے ایمان والو، نہ غافل کر دین تانوں تہاڈا مال تے تہاڈیاں اولاداں اللہ دے ذکر تو۔ وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ اور جس نے اس طرح کیتا مال تے اولاد دی وجہ تو اللہ دے ذکر تو غافل ہو گیا، پس اے لوگ نے خسارہ پان والے۔ ہر قسم دی حمد و ثنا
اللہ ذوالجلال والاکرام واسطے انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آج دے اس عظیم الشان پروگرام دے اندر میرے ذمے جو عنوان لگایا گیا ہے وہ ہے والدین دے ذمے اولاد دے حقوق، اولاد دیاں ذمہ داریاں والدین دے اوپر کیڑیاں نے۔ اس عنوان تے مینوں بیان کرن دا حکم دیتا گیا ہے۔ میں انشاءاللہ اللہ دی توفیق اور دی رحمت دے نال تواڈے سامنے اللہ دے قرآن اور آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحیح فرامین وچوں اس عنوان تے چند معروضات اور گزارشات پیش کراں گا۔ اللہ کو دعا ہے کہ اللہ مینوں کتاب و سنت جو صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو ساریاں نو سنا کے کتاب و سنت تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ حضرات، جس طرح کہ تسی جانتے ہو کہ اللہ نے اولاد دے اوپر والدین دیاں جیڑیاں ذمہ داریاں رکھیاں نے اور جڑے حقوق اللہ نے اولاد دے اوپر رکھے نے وہ تسی سنتے رہندے ہو۔ ماں دے حقوق، باپ دے حقوق، اولاد نو والدین نال کس طرح سلوک کرنا چاہیے، کس طرح پیش ہونا چاہیے، اور اے بھی تسی سنتے ہو کہ اگر اولاد اپنے والدین دا حق ادا نہ کرے، اگر انہاں دی صحیح معنی دے اندر خدمت نہ کرے اور انہاں نال حسن سلوک نہ کرے تے او اولاد کبیرہ گناہ دی مرتکب بن جاندی ہے، کیونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جڑے کبیرہ گناہاں دا تذکرہ فرمایا ہے انہاں دے وچوں دوسرا گناہ شرک تو بعد فرمایا وعقوق الوالدین، والدین دی نافرمانی اور انہاں نال بد سلوکی۔ شرک تو بعد اللہ نے اینو کبیرہ گناہ قرار دیتا ہے۔ یہ تے بات اسی سندے آ رہے ہیں اور سانوں تقریباً سب نو علم ہے کہ والدین دے حقوق اولاد دے ذمے بہت زیادہ ہیں، لیکن اس بات تو اسی یا تے واقف نہیں یا جان بوجھ کے ناواقف بنن دی کوشش کرنے ہیں کہ جس طرح اولاد دے ذمے والدین دے حقوق رب نے لگائے نے، اسی طرح والدین دے اوپر بھی اولاد دے حقوق رب نے رکھے نے۔ ذمہ داریاں والدین دے اوپر بھی اولاد دیاں اللہ نے رکھیاں نے۔ اگر اولاد اپنے ماں باپ دا حق ادا نہ کرے اور ذمہ داری پوری نہ کرے تو گناہ گار ہے، کوئی شک نہیں۔ لیکن اگر والدین اولاد دا حق ادا نہ کرن اور اولاد نال ظلم کرن، زیادتی کرن، او دی حق تلفی کرن اور جیڑیاں ذمہ داریاں اولاد دیاں والدین دے اوپر اللہ نے لگائیاں نے او ذمہ داریاں پوریاں نہ کرن، تو کیا والدین اللہ دے مجرم نہیں؟ کیونکہ والدین دیاں ذمہ داریاں بھی تے اللہ نے لگائیاں نے، کیڑیاں کسے ہور نے لائیاں نے۔ جدوں والدین اپنی ذمہ داری ادا نہیں کرن گے تے جیڑے احکام اللہ نے دیتے نے وہ دی نافرمانی ہوئے گی نا، مجرم بن جان گے۔ اگر اولاد نو کل قیامت نو
والدین دے بارے پوچھ ہونی ہے تے کیا والدین نو اولاد دے بارے پوچھ نہ ہوئے گی؟ کیا والدین اولاد دا جواب کل قیامت نو نہ دیں گے؟ اگر قرآن و سنت دا مطالعہ کیتا جائے تو یہ بات سمجھ آتی ہے کہ جویں اولاد دے کولوں والدین دے بارے سوال ہونا ہے نا، ایویں والدین کولوں بھی اولاد دے بارے سوال ہونا ہے۔ میں تینوں بیٹے دیتے، بیٹیاں دیتیاں، انہاں نال سلوک کی ہو جا کیتا ہی، عدل کیتا ہی نہیں ہو کیتا، انصاف کیتا ہی نہیں ہو کیتا، انہاں دی تربیت کیتی یا نہیں ہو کیتی، انہاں نو کی سکھا کے آئے ہیں، کی پڑھا کے آئے ہیں، کی سمجھا کے آئے ہیں، کیڑی لائن تے چلا کے آئے ہیں، کیڑی راہ تے لگا کے آئے ہیں۔ اچھا ایک اور انداز نال میں تانوں سمجھانا، اللہ نے سورہ التکاثر دے آخری آیت وچ فرمایا ہے ثم لتسألن یومئذ عن النعیم، قیامت والے دن اللہ نے نعمتاں دے بارے بندے کو سوال کرنا ہے، میں جڑی نعمت تینوں دیتی سی اس نعمت دا مل کی پائے؟ تے اولاد نعمت ہے کہ نہیں؟ دسو جی، تے اے دے بارے سوال نہیں ہونا؟ میں تینوں اینے پتر دیتے، انیاں تیاں دیتیاں، میرے دین تے کنے کو چلائے نہیں، میری راہ تے کنے کو لا کے آئے ہیں، قرآن کنیا کو پڑھایا ہی، میرے نبی دا فرمان کنیا کو سکھایا ہی۔ یہ رب نے پوچھنا نہیں، یہ دا جواب کنے دینا ہے؟ ابا جی نے دینا ہے؟ یہ دا جواب اما حضور نے دینا ہے؟ کی جواب دینا ہے؟ کیا یہی جواب دینا ہے جم لیا سی، پال لیا سی، کاروبار کروا دیتا سی، کھلایا سی، پلایا سی، سکولاں کالجاں چ پڑھا دیتا سی، اللہ اللہ خیر صلاح تے مر کے اتھے آ گئے ہیں؟ کیا یہی ذمہ داریاں نے اولاد دیاں والدین دے اوپر صرف؟ حضرات آؤ ذرا پڑھیے قرآن، قرآن کو لو پوچھئے کی ذمہ داریاں نے؟ انبیاء دے کولوں پوچھئے کہ تسی دسو کہ کی ذمہ داریاں نے والدین دے اوپر اولاد دیاں؟ قرآن تے حدیث تے اے دس دینے کہ حالے اولاد ہوئی نہیں تے والدین دی ذمہ داری یہ وے کہ اولاد واسطے دعا کرن کہ یا اللہ جڑی اولاد دینیاں نیک عطا فرمائی، نیک اولاد دی دعا کرو۔ آنکھوں کے کتنے لکھی ہے؟ بڑا مشہور واقعہ ہے، ابراہیم علیہ السلام دی اولاد نہیں تے رب کو اولاد مانگتے نے تے کی آندے نے؟ فرماندے نے رب ہب لی من الصالحین، یہ تے سارے نوں ہوندی ہے نا، رب ہب لی من الصالحین۔ اے ساڈے کول نا، تواڈے کول بھی، مولانا صاحب کول بھی لوگ آندے نے جی اولاد نہیں تے مولانا کو وظیفہ دسو کہ پڑھی اولاد ہو پوے تے اسی انہاں نوں دسنے اے دعا پڑھیا کرو ابراہیم علیہ السلام والی، رب حب لی من الصالحین، تے پڑھن والے ایسے نظریے نال ہی پڑھدے نے کہ اولاد ہو پوے، پر جے اے دے تے غور کیتا جائے نا اس دعا تے اے دعائے دس دیئے کہ ابراہیم علیہ السلام نے رب کو اولاد منگیے تے نیک تے صالح منگیے، اے نہیں آکیا کہ یا اللہ اولاد دے چھڑ صرف نہیں، دعائے کی دیئے رب حبلی من الصالحین، اللہ میں نو نیک بیٹا عطا فرمائی، اللہ میں نو صالح اولاد عطا فرمائی۔ اے حضرت ابراہیم علیہ السلام دی دعا ہے نا جیڑی تساں سماعت فرمائی ہے، تے آؤ ذرا سنو میں ایک اور نبی دی دعا تواڈے سامنے رکھاں، نبی زکریا علیہ السلام اللہ کو بیٹا منگدے نے، جدوں حضرت مریم علیہ السلام نو ویکھیا کہ انہاں دے سامنے پھل پے نے بے موسمے، تے پوچھیا پترے پھل کتھوں آئے نے؟ تے انہاں جواب دیتا
اے میرے خالو نبی زکریا جی پریشان نہ ہو، اے پھل میرے کول کوئی انسان نہیں لے کے آیا، اے کتھوں آئے نے؟ فرمایا قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ اے میرے خالو نبی زکریا جی اے اللہ دی طرفوں آئے نے، رب نے کلے نے، تے اللہ جنوں چاند ہے بغیر حساب تو رزق عطا فرما دیندا ہے۔ تے جدوں حضرت زکریا علیہ السلام نے ویکھیا کہ بند کمرے دے اندر نہ کوئی ایتھے آیا تے نہ کوئی کی ہے، تے بند کمرے دے اندر اللہ اگر بی بی مریم نو رزق عطا فرما سکدا ہے، اگر بند کمرے دے اندر اللہ بی بی مریم نو بے موسم پھل عطا فرما سکدا ہے، تے میں اگرچہ بڑھا ہو گیا، میری عمر اولاد والی نکل گئی ہے، تے بے موسمی اولاد رب مینوں کیوں نہیں عطا کر سکدا؟ تے اوتھے ہی رب کولوں اپنے کمرے دے اندر آندے نے، اپنے حجرے دے اندر آندے نے، تے آ کے اللہ کولوں دعا فرماندے نے، ہنالک دعا زکریا ربہ قال ربی ھب لی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء۔ فرماندے نے اے میری ربا میں تیرے کولوں ایک اولاد دا سوال کرنا، ربا مینوں وارث چاہیدا ہے جیڑا میری نبوت دا بھی وارث بنے، اللہ میرے علم دا بھی وارث بنے، اللہ میری تبلیغ دا بھی وارث بنے، اللہ یاری سنی و یاری من آل یعقوب، اللہ میرا بھی تے آل یعقوب دا بھی وارث بنے، اللہ مینوں اے ہو جا پتر چاہیدا ہے۔ تے پتر منگدے نے تے الفاظ کی نے لفظاں تے غور کرنا، فرماندے نے اللہ حبلی رب حبلی من لدنک ذریۃ طیبۃ، رب حبلی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء۔ عرشاں والیا مینوں پاکیزہ اولاد عطا فرمائی، مینوں ذریہ طیبہ نصیب فرمائی، اللہ پاک صالح اولاد مینوں عطا فرمائی۔ پتہ لگا نبیاں نے اولاد ہون تو پہلا رب کولو منگی ہے تے نیک اولاد منگی ہے، اللہ کولو دعاواں کیتیاں نے تے نیک اولاد دیاں دعاواں کیتیاں نے۔ اے والدین دے حقوق وچوں پہلا حق ہے کہ رب کولو منگو تے نیک اولاد دا سوال کرو، اولاد پاکیزہ تے صالح دا رب کولو سوال کرو۔ تے آؤ میں قرآن دی ایک اور آیت تانوں دساں، اللہ نے اوتھے اپنے بندیاں دا عباد الرحمن دا تذکرہ فرمایا ہے، تے اللہ فرماندے نے جڑے میرے بندے نے نا او میرے کولوں دعاواں کردے نے، کی آندے نے؟ آندے نے ربنا ھب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ فرمایا جڑے میرے بندے نے رحمان دے بندے او میرے کولوں دعاواں کرتے نے، ربنا ھب لنا من ازواجنا وذریاتنا، اللہ سانو جیڑیاں بیویاں دیویں او بیویاں بھی او دیویں جیڑی اکھاں دی ٹھنڈک بن جان، اللہ سانو جیڑی اولاد دیویں او اولاد بھی او دیویں جیڑی ساڈی اکھاں دی ٹھنڈک بن جان، اللہ سانو ساڈیاں بیویاں تو تے ساڈی اولاد تو سانو اکھاں دی ٹھنڈک نصیب فرما دے، وجعلنا للمتقین اماما۔ یا اللہ اسی امام اسی پیشوام کدے اپنے گھر والیاں دے، اسی اپنی فیملی دے، اسی اپنے اہل و عیال دے نگہبان نگران، تے ربا تیرے کولوں دعائے کرنے ہاں، اللہ سانو متقین دا امام بنائی، اللہ سانو پرہیزگاراں دا نگہبان بنائی، اللہ سانو پرہیزگاراں دا متقیاں دا نگران بنائی۔ اے دا معنی اے بند ہے کہ ربا جیڑیاں بیویاں تے جیڑی اولاد سانو دینی او متقی ہوئے،
اسی بھی متقی ہوئیے، یا اللہ سانو متقین تے پرہیزگاراں دا امام تے نگہبان بنا چھڑی۔ کیوں جی رب نے دعاواں سکھائیاں نے کہ نہیں سکھائیاں؟ اے دعاواں میں تواڈے واسطے نے کہ اپنی اولاد واسطے دعاواں کرو، اپنی بیویاں واسطے دعاواں کرو کہ یا اللہ ساڈیاں بیویاں نو اکھاں دی ٹھنڈک بنا دے، اللہ ساڈی اولاد نو اکھاں دی ٹھنڈک بنا دے۔ اور جدوں بیویاں اکھاں دی ٹھنڈک بنن تے پھر ہی اولاد بھی اکھاں دی ٹھنڈک بنتی ہے نا، کیونکہ پہلا سبق جیڑا اولاد نے پڑھنا ہے وہ تیری بیوی کو نہیں پڑھنا ہے، اپنی ماں کو تے تیری بیوی کو نہیں حاصل کرنا ہے نا۔ تے جے تیری بیوی چنگی ہوئے گی، جے تیری بیوی تیری اکھاں دی ٹھنڈک بنن دے قابل ہوئے گی تے پھر ہی تیری اولاد دی تربیت بھی اس طرح کرے گی کہ تیری اولاد بھی تیری اکھاں دی ٹھنڈک بن جائے، تیری اولاد بھی نیک بن جائے، تیری اولاد بھی صالح بن جائے۔ حضرات میں دسنا یہ چاہنا کہ سب تو پہلی بنیادی چیز ہے رب کو دعا کرنا، اللہ کو دعا کریا کرو، اور جنہ دیاں شادیاں ہوئیاں نے وہ بھی دعا کریا کرو، جنہ دیاں نہیں ہوئیاں ہون والیاں نے وہ بھی دعا کریا کرو، جنہ دے رشتے ہون والے نے وہ بھی دعا کریا کرو۔ اس دعا دی برکت نال رب بیویاں بھی چنگیاں عطا کرے گا، اللہ اولاد بھی چنگی عطا کرے گا۔ کیڑی دعا؟ ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ پہلو میں بیان کرنا چاہنا، چونکہ وقت تھوڑا ہے، میں چاہنا تھوڑا تھوڑا تو آنو نا کوئی 4-5 گلاں سنا دیاں۔ پہلی گل تے ہے کہ دعا کرو اللہ کرو۔ ہن شادی ہو گئی ہے، بیوی آ گئی ہے، تے ہن کی کرنا ہے؟ ہن جدوں اللہ نے رحمت فرما دیتی ہے، اے تواڈی بیوی حاملہ ہو گئی ہے، اللہ نے وہ تے رحمت فرما دیتی ہے، پیٹ دے اندر بچہ آ جاندا ہے، ہن کی کرنا ہے؟ اے ڈاکٹر صاحب کول گئے نے، حکیم صاحب کول گئے نے، تے ڈاکٹراں نے دعائیاں دس دتیاں نے، حکیماں نے دعائیاں دس دتیاں نے، اے جی کمرے دے اندر ڈیکوریشن ہونی چاہیے، کمرے دے اندر ہر جگہ تے خوبصورت جڑے نے منظر ہونے چاہیے نے، ایسیاں سیندریاں لگا دیو جدے تے خوبصورت مناظر ہون، خوبصورت سونیاں سونیاں چٹیاں گوریاں بچیاں دیاں تصویراں کمرے چ لگا دیو، کمرے دے اندر جگہ جگہ تے گلاب دے پھول رکھ دیو۔ اے جناب ایک سارا کام کیوں کر رہے ہو؟ آندے نے جی سائنس کہندی ہے کہ جدوں بی بی خوبصورت مناظر ویکھے گی تے او دے پیٹ دے اندر جڑا بچہ ہے وہ خوبصورت پیدا ہوئے گا۔ اگر بی بی خوبصورت بچیاں دیاں تصویراں ویکھے گی تے ماں دے پیٹ دے اندر جڑا بچہ ہے وہ خوب شکل پیدا ہوئے گا، خوبصورت پیدا ہوئے گا۔ اینو سیب کھلایا کرو، بچے دا رنگ سونا ہوئے گا، اینو فلانی شے کھلایا کرو، بچے دیاں صورتاں شکلاں سونیاں ہون گیاں۔ اے جناب لوگ کہندے نے کہ بی بی جویں دے مناظر ویکھے گی اوویں دا او دے بچے دے اوپر او دے اثرات مرتب ہون گے تے او خوبصورت بچہ پیدا ہوئے گا۔ ہن میں جڑی گل تانوں سمجھانا چاہنا، اگر عورت خوبصورت منظر ویندی ہے تے او دے بچے دے اوپر اثرات پیندے نے، اگر عورت بہترین ماحول وچ رہندی ہے او دے بچے تے اثرات پیندے نے، اگر عورت خوبصورت سندریاں دیکھ دی ہے، مناظر دیکھ دی ہے، او دے بچے تے اثرات پیندے نے۔ تے پھر میں پوچھنا چاہنا، اگر بی بی گانے سنے گی، اگر بی بی فلماں ویکھے گی، اگر بی بی ڈرامے ویکھے گی، ساری ساری رات یوٹیوب دے اوپر فلماں تے ڈرامے ویکھے گی، اگر اے عورت ساری ساری رات فیس بک دے اوپر بے حیائی تے فحاشی تے ناچ گانے ویکھے گی، اگر اے سارا سارا دن ہینڈ فری کان وچ لگا کے گانے سنے گی، اے جناب میوزک سنے گی، اگر اے خوبصورت مناظر ماں دے پیٹ دے اندر بچے دے اوپر اثرات مرتب کرتے نے، اے گانے، اے ڈرامے، اے فلماں، اے بے حیائی، اے فحاشی، اے غلط قسم دیاں چیزاں، کیا اے جدو کان دے ذریعے اکھاں دے ذریعے اس عورت دے اندر جان گے تے بچے دے اتے اثرات مرتب ہون گے کہ نہیں ہون گے؟
ہن مینوں اے دسو بی بی ساری رات فلماں ویکھے تے ساری رات ڈرامے ویکھے فیس بک چلائے اور یوٹیوب چلائے اور سارا دن گانے سنے ٹردیاں پھردیاں بھی گانے سنے تے منہ وچوں گانے گنگنائے بھی اور جناب اے سندی بھی ہے گنگناندی بھی ہے ویندی بھی ہے تے کیویں تو امید رکھے گا کہ تیرا بچہ امام بخاری ورگا پیدا ہوئے گا، تیرا بچہ امام مسلم ورگا پیدا ہوئے گا، تیرا بچہ امام ترمذی ورگا پیدا ہوئے گا، تیرا بچہ جناب خالد ابن ولید ورگا پیدا ہوئے گا؟ کیویں تو امید رکھے گا کہ تیرا بچہ محمد بن قاسم ورگا پیدا ہوئے گا؟ کیویں تو امید رکھے گا تیرا بچہ صلاح الدین ایوبی ورگا پیدا ہوئے گا؟ اور جیڑے پیٹ دے اندر جیڑے سینے دے اندر گانے جان گے بے حیائی جائے گی، فحاشی جائے گی، بغیرتی جائے گی، بریاں گلاں جان گیاں، جیڑے کنا دے اندر بے حیائی جائے گی، جیڑیاں اکھاں دے اندر بے حیائی جائے گی، او کوئی نچن ٹپن والا اداکار ہی بنے گا، قرآن و سنت دا عالم نہیں ہو بنتا۔ ماں باپ دی ذمہ داری ہے بے کہ جناب بچہ پیٹ ویچے تے انہوں ماحول سونا دے رہے ہو تے تربیت بھی سونی دے ہو، انہوں آواز بھی سونی سناؤ، انہوں قرآن دی آواز سناؤ، انہوں رسول اللہ علیہ السلام دی احادیث دی آواز سناؤ، تاکہ ماں دے پیٹ ویچ بھی پتا جے ماں دے پیٹ ویچ بچے دی غذا کیڑی شے ہوندی ہے؟ ماں دا خون، پتا جے کہ نہیں اس گل دا؟ بڑھیاں مجھے پتا ہوئے گا ماشاءاللہ نا 15 بال جم چھڑے نے۔ حضرات میں پوچھنا چاہنا ماں دے پیٹ میں بچے دی غذا کیڑی ہے؟ ماں دا خون، تے خون چنگا ہوئے گا تے غذا چنگی ملے گی نا۔ او جے خون دی اندر بے حیائی ہوئی، فحاشی ہوئی، بغیرتی ہوئی، جے خون دی اندر گانے ہوئے، فلماں ہوئیاں، ڈرامے ہوئے، تے پھر اس بچے دی اندر غذا کیڑی جا رہی ہے؟ گندی جا رہی ہے نا، بے حیائی والی جا رہی ہے نا، فحاشی والی جا رہی ہے نا، پریانی والی جا رہی ہے نا۔ تے انہیں پھر جم دیاں سار اکھاں کھول کے موبائل ہی منگنا، لے آؤ دیو مینوں موبائل۔ کیوں جی یہ جی گل ہے نا، اج بعد اکھاں کھول دینے تے ماں پیو کو کی منگ دینے؟ لے آؤ دیو موبائل، میں گیماں کھیڈنی ہے، میں فیس بک چلانا ہے، میں یوٹیوب ویکھنا ہے، میں فلانی شے چلانی ہے۔ اس بچے نو اور کو جوندہ نہ ہوئے موبائل اتے انگلیاں پھیرنیاں ہوندیاں نے۔ کیوں جی یہ گل ہے کہ نہیں ہے؟ یہ تربیت کتھوں شروع ہوئی ہے؟ جدوں ماں دے ٹھڈ وچ سی، جدوں ماں دے پیٹ وچ سی اودوں دی تربیت شروع ہوئی ہے۔ تے جے بچہ جو ہوئے ماں دے پیٹ وچ تے ماں ہوئے ایہو جی جیڑی سویرے اٹھے نا تے اٹھ دیاں سار پڑھے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون۔ قدیمہ اے پڑھے اذا وقعت الواقعہ لیس لوقعتها کاذبہ خافضۃ الرافعہ اذا رجت الارض رجم وبست الجبال بسا فکانت ہباء منبسا۔ قدیمہ اے پڑھن لگ پوے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ قدیمہ پڑھن لگ پوے یا ایہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ سویر تو لے کے
راتی سون تک جے ماں قرآن مختلف جگہ تو پڑھتی رہے تے بچے دی غذا کیڑی شے بنے گی؟ قرآن دی ایتاں غذا بنن گیاں. پھر اے بچہ جدو پیدا ہوئے گا نا پھر اللہ دے سینے چ بھی قرآن دی محبت پیدا فرما دیں گے, اے دے سینے چ بھی قرآن دا پیار پیدا فرما دیں گے, اے دے سینے چ بھی اللہ اپنے نبی دی محبت پیدا فرما دیں گے. پتہ لگا دوجا پہلو اے وے کہ جدوں اللہ رحمت فرما دیں تے پھر ماں تے پیو نو چاہیے کہ آپ بھی نیک بن جان, آپ بھی صالح بن جان. ماں اپنے پیٹ دے اندر اپنے بچے نو اچھی غذا دے وے, اچھا ماحول دے وے, اچھیاں باتاں اپنے بچے نو اپنے پیٹ تک پہنچائے. ماشاءاللہ اہلا وسہلا جزاکم اللہ. ساڑھے شیخ حضرت مولانا عبدالوارث ظہیر صاحب حافظہ اللہ تشریف لے آئے. اللہ تعالیٰ انہاں دا آنا بیٹھنا قبول فرمائے اور ساڑھے واسطے باعث برکت بنائے. ہاں جی توجہ فرمانا, وقت تھوڑا ہے, بس ہمیں کو 10-15 منٹ ٹائم رہ گیا ذرا. اچھا آندھے نے ہو 10 منٹ بعد کر لو ماشاء. اچھا جی دوجا پہلو کی ہے کہ جدو رب رحمت کر دے تے ماں نو چاہیے زیادہ تو زیادہ قرآن پڑھے. کی پڑھے؟ اذکار کرے, قرآن پڑھے, رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں پڑھے تاکہ او دے بچے دے اوپر قرآن و سنت دے اثرات ماں دے پیٹ وچ جان. ہن اللہ نے رحمت فرما دیتی ہے, وقت پورا ہو گیا ہے تے بچہ ہن دنیا تے آ گیا ہے. ماں جناب انہیں بچے نو جنم دے دیتا ہے تے ہن کی کرنا ہے؟ ہن اے ماں پیو دی ذمہ داری کی ہے والا؟ ہن دو ذمہ داریاں نے. ایک ذمہ داری یہ کہ اس اولاد واسطے دعا جاری رکھنی ہے تے دوجی ذمہ داری یہ وے ہن اے دی تربیت دا اہتمام کرنا ہے. اے دی تربیت دا بولو کی کرنا ہے؟ اہتمام کرنا ہے, انتظام کرنا ہے. اینو تربیت دینی ہے. آکھو گے جی دعا کرنی ہے, دعا میں دسیا پہلا بچے تو پہلا ہی رب کو دعا منگنی شروع کر دینی ہے. یا اللہ بچہ جیڑا دیویں نیک دیویں صالح دیویں, اللہ فرما بردار بچہ دیویں. ہن اللہ نے رحمت فرما دیتی ہے, تساں 9 مہینے اس بچے نو اپنی ماں نے پیٹ دے اندر اچھیاں گلاں پہنچائیاں نے, قرآن دی آیتاں پڑھ دی رہی ہے, سورتاں پڑھ دی رہی ہے, دعاواں پڑھ دی رہی ہے, اذکار کر دی رہی ہے. ہن بچہ دنیا تے آ گیا ہے تے ہن سنت دے مطابق او دا جناب ختنہ کراؤ, او دی چانڈ لواؤ, 7ویں دن سنت دے مطابق سونا او دا نام رکھو. اے نام سونا رکھنا اے بھی والدین دی ذمہ داری ہے. ہن ساڈے تے ماحول بن گیا ہے بچہ پیدا ہو پوے نا تے سیاپا پہ جاندا ہے گھر والیاں نو, نا او رکھنا جڑا کدی کسے نہ رکھیا ہوے, نا او رکھنا جڑا کدی کسے نہ رکھیا ہوے. پھر کھولن گے گوگل, کدی فلانی شے سرچ کرو, فلانی شے سرچ کرو, فلان مولوی صاحب نو پوچھو, فلان مولوی صاحب نو پوچھو. یعنی اسی نام او لبنے ہیں جڑا کدی کسے نہ رکھیا ہوئے. جبکہ نام او رکھنے چاہیے سن جڑے ساڈے پیغمبر محمد رسول اللہ نے رکھے صلی اللہ علیہ وسلم. اور نام دے او رکھنے چاہیے. اسی مسلمان ہیں نا, ہے ماں کہ نہیں؟ سانو نبی پاک نال پیار ہے کہ نہیں؟ اور صحابہ نال پیار ہے کہ نہیں ہے؟ تے نا اسی او لبنے ہیں جڑے کدی کسے نہ رکھے ہون. اے ساڈا پیار ہے. والدین دی ذمہ داری ہے کہ اپنی اولاد دا نام چنگا رکھن. میرے پیغمبر نے فرمایا نہیں, یہاں تے آپ نے دسیا نہ ہوئے تے پھر اسی یہ ہو جے کام کریے. آپ نے فرمایا اللہ نو 2 نام بڑے پسند نے. کیڑے کیڑے؟ عبداللہ تے عبد الرحمن. ہن جیڑے نام اللہ نو پسند نے وہ نبی پاک نو بھی پسند نے تے سانو نہیں پسند. اساں تے لبنے نہیں او جڑے کدی کسے نہ رکھے ہون. کوئی ایسا نام مولوی جی دسو جڑا کدی کسے رکھے, نواں کوئی نام. نواں ہن کتھوں آئے گا؟ عجیب و غریب قسم. پھر لوگ ڈرامے ویندے نے, ڈرامیاں دے نام, فلماں دے نام ہیں. اے آج کل ایک ڈرامہ چلے ہے ہورے کی ارطغرل کر کے او دے وچ جننے او دے اداکار نے او دے نام رکھی ہوندے نے. لو اے نواں ایک ٹرینڈ چل گیا ہے. عجیب و پھر نام رکھ کے مولوی جی دا معنی کی ہے. ہن مولوی کو ڈرامہ ویکھے تے انہوں پتہ لگے دا معنی کی ہے.
انہوں کی پتا تو کیڑی لغت جو جا کے کٹ لے آندے نا. اور نام سونا رکھنا چاہیے. میرے نبی نے نام رکھے نہیں. اللہ نے پتر عطا فرمایا, میرے نبی نے قاسم نام رکھیا, میرے نبی نو رب نے پھر پتر دیتا, آپ نے عبداللہ نام رکھیا, پھر میرے نبی نو رب نے پتر دیتا. اللہ دے نبی نے ابراہیم نام رکھیا, میرے نبی نو اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں. زینب نام رکھیا, رقیہ نام رکھیا, ام کلثوم نام رکھیا, فاطمہ نام رکھیا. میرے پیغمبر دیاں 13 تک بیویاں نے. عائشہ نام کڈا پیارا ہے, صدیقہ رکھ لو, حفصہ رکھ لو, میمونہ رکھ لو, ام سلمہ رکھ لو, خالی سلمہ رکھ لو, خالی حبیبہ رکھ لو, ام حبیبہ رکھ لو, میمونہ رکھ لو, جویریہ رکھ لو, ماریہ رکھ لو, حدیب بریرہ رکھ لو, اسماء رکھ لو. کڈے کڈے سونے نام نے. خنسا رکھ لو. ایڈے ایڈے پیارے نام صحابیات دے نے, میرے نبی دیاں بیویاں دے نے, میرے نبی دیاں بیٹیاں دے نے. عشق سانو بڑا نبی پاک نال, پر نا سا نبی دے خاندان والا کوئی نہیں رکھنا. نام وہ رکھنا جیڑا کسے کرکٹر دا ہوئے, کسے فلمی اداکار دا ہوئے, کسے ڈرامے والی دا ہوئے, کسے گاؤن والی دا ہوئے. کوئی نوائی نام مولوی جی ہونا چاہیے. اے والدین دی ذمہ داری ہے کہ اپنے بچیاں دے نام سونے رکھن, اونا دا عقیقہ سنت دے مطابق کرن, اونا دی چانڈ لوان. تے ہون اے بچہ ہون پیدا ہو پیا ہے, نشو نمائے دی ہو رہی ہے, اے بچہ پل رہا ہے. ہون اے دی اندر باپ دی ذمہ داری کی ہے. باپ دی ذمہ داری ہے وے اس بچے نو حلال لے آ کے کھلانا ہے, اینو حرام نہیں کھلانا, اینو نجائز کما کے نہیں کھلانا, رشوت دا مال نہیں کھوانا, اینو جناب سودی مال نہیں کھلانا, اینو 2 نمبری والا مال نہیں کھلانا, اینو جھوٹ بول کے کما کے نہیں کھلانا, اینو فراڈ کر کے لے آ کے نہیں کھلانا, اینو دھوکا دے کے کما کے نہیں کھلانا. اے جی کیوں؟ اوے جے اے ہو جیا مال کھلائیں گا تے ایک کل نو تیرے گالی پوے گا, اے تینوں جتیاں ہی مارے گا. حرام مال جیڑے پیٹ وچ جانا, جیڑے جسم دی نشو نما حرام مال نال ہونی ہے, اس جسم کو تو کیویں امید رکھے گا کہ وہ تینوں جی کر کے بلائے گا. والد دی ذمہ داری ہے رزق حلال کمائے, حلال کھائے, بیوی نو حلال کھلائے, بچیاں نو حلال کھلائے. تھوڑا کھا لے, تھوڑا کھلا لے, پر حلال دا کھلائے. اللہ نے قرآن جا کے نہیں رسولہ نو آکھے ہے, نبیاں نو آکھے ہے, مومنہ نو آکھے ہے. رسولہ نو کیا کہ یا ایوہ الرسول کلوا من الطیبات وعملوا صالحا. او میرے نبیو طیب تے حلال مال کھایا جے تے نیک کم کریا جے. کدھر اللہ ایمان والے انہوں ہے یا ایوہ الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم واشکروا للہ ان کنتم ایاہ تعبدون. او ایمان والے او پکیزہ رزق کمایا جے, پکیزہ کھایا جے, پاک کھایا جے. ہن اے بیوی تے اولاد دی ذمہ داری کدے ہوتے وے؟ خامد اوپر ہے نا, بیوی دے خامد اوپر ہے, بچے دے باپ اوپر ذمہ داری ہے. تے ہن اے اگر حرام کھلاندا ہے, ایمان نہ دسو ذمہ داری ادا کر رہا ہے کہ حق تلفی کر رہا ہے؟ دسو. تے کل قیامت نو اللہ نے پھاڑ نہیں لینا. وہ اپنی اولاد نو حرام ہی کھلاندا رہے ہیں, اپنی بیوی نو حرام ہی کھلاندا رہے ہیں. جے کدرے میریاں ماواں بہناں بہ کے سندیاں نے پیاں تے میں انہاں تک بھی پیغام پہنچانا چاہنا, آ تسی بھی آندیاں جتھوں مرضی لے آ, میرے سوٹ پورے ہونے چاہیے نے, میرا میک اپ پورا ہونا چاہیے, ساڈے گھر ہر شے ہونی چاہیے, ڈاکے مار, چوریاں کر, جو مرضی کر, میریاں ضرورتاں پوریاں ہونی چاہیے نے. مائیں بہنے تینوں خدا دا خوف نہیں آندا؟ وہ حرام کما کے لے آئے گا, تو حرام کھائیں گی, بچیاں نو حرام کھلائیں گی, تے کل نو آپ بھی جہنم میں جائیں گی, بالا نو بھی نال کھڑے گی.
تھوڑا کھا لے حلال دا کھا لے، تھوڑا پا لے حلال دا پا لے۔ یہ ذمہ داری ہے ماں باپ دی کہ اولاد نو حلال کھلان، کیونکہ اولاد تے ہلے کمان چوکی نہیں نا، وہ تے ہلے پیدا پہ ہوندا ہے، تے اینو حلال کھوانا یا حرام کھلانا ہے کدی ذمہ داری ہے؟ ماں پیو دی۔ تے ماں پیو جے حرام کھوان کے تے مجرم نہیں بنن گے، یہ دا جواب نہیں نہ دینا رب نو۔ یہ بھی والدین دی ذمہ داری ہے، حلال کماؤ حلال کھلاؤ، حرام والے پاسے نہ جاؤ۔ اگلی گل ہن اے بچہ ودنا شروع ہو گیا ہے، ہن نالے تے واسطے دعا کرنی ہے تے نالے تربیت دا اہتمام کرنا ہے۔ اے بھی سبق سانو ملیا تے رب دے نبیاں کولو۔ حضرت ابراہیم کہو خلیل الرحمن علیہ السلام، آکو ہم والا سارے ماشاءاللہ علیہ السلام۔ تو ہم موضوع میں یہو جا دے چھڑیا تسی ٹھارے ٹھٹمبر کے بہ گئے ہو، ہاں جی تے تھوڑا توجہ فرماؤ، میں کہڑا کوئی اپنے کو سنا رہا قرآن ہی تانوں سنا رہا تے اللہ کرے سانو اے تے عمل کر کے اللہ ساڈے گھراں دے حالات بہتر فرما چھڑے۔ بھیا جیڑا اسی رونے آ نا مولوی جی دیو کوئی تویز منڈا میرے گل پیندا ہے، مولوی جی دیو کوئی دھاگا منڈا سانو گالاں کڈدا ہے۔ اوے منڈے نو جے جمدیاں نو تربیت چنگی دتی ہوندی نا تے پھر اج تویز لے نہیں سی تو آنا، پھر اج دھاگے نہیں سن لبنے۔ تربیت دا تے اے عالم ہے، بچہ بول دے چاہیے تے اے سی جدو بچہ بولے تے کوئی اللہ اکبر کہے، کوئی اللہ دا نام لوے، کوئی لا الہ الا اللہ پڑھے، کیوں جی اے ہی چاہیے سی نا۔ یار میرے وال ویکھو، اے ہی چاہیے سی نا، بچہ بولے سال ڈیڑھ بعد 2 سالاں بعد جدو بچہ بولے تے کوئی اللہ دا نام لوے۔ یار میرے وال نہیں بیندے، کیڑا نام لینا چاہیے سی؟ اللہ دا۔ پر گھر وچ سارے گالاں کڈدے نے تے بچہ سندا ہے تے بچہ بولدا ہے تے پہلے دن ہی گال چا کڈدا ہے، ابے کولوں بھی سندا ہے، پھپھیاں کولوں بھی سندا ہے، دادے کولوں بھی سندا ہے، دادی کولوں بھی سندا ہے، چاچیاں کولوں بھی سندا ہے، چاچیاں کولوں بھی سندا ہے، ماں کولوں بھی سندا ہے تے او پہلے دن گال کڈ۔ دادی آندی لیاؤ وے جلیبیاں ونڈو، میرے پوترے نے گال کڈی کی۔ جدو کو 7-8 سالاں دا ہو کے کٹ دینا، پھر دادی آندی ہے مولوی یار کو تویز ہی لے آ دے۔ منڈا گالاں بڑیاں کردا، اگے تو جلیبیاں بھی بندی سے، ہن تویز لین ٹر پئیاں۔ اور رب دے قرآن نے دسیا بچہ جدو ادا ہون لگے تے دعاواں بھی جاری رکھنیاں نے تے تربیت بھی کرنی ہے۔ اللہ نے آکھیا سونے ابراہیم، اللہ کی حکم ہے، فرمایا لے جا اپنی بیوی نو تے بچے نو تے اوتھے چا کے چھڑیا جتھے میرا گھر تعمیر ہونا ہے۔ ابراہیم علیہ السلام آئے، اے واقعہ تسی سنے نے، میں صرف اشارہ کر کے تانوں اپنے موجودہ وچ تانوں دسنا چاہنا کہ تو سانو سبق کی ملدا ہے۔ سن کے ماشاءاللہ تسی بزرگ ہوئے ہو۔ حضرت ابراہیم علیہ السلام نے مائی ہاجرہ نو نال لیا، بچے نو نال لیا کے ٹھہرایا جتھے رب دا حکم سی، ٹھہرا کے واپس نکلے تے تھوڑی دور جا کے ایک ٹیلے دے پیچھے بیٹھ جاندے نے تے فرماندے رب کو دعا کرتے ہیں، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون۔ لے آ کے بٹھا دیتے ہیں تے واپس ٹر گئے نے تے جاندیاں جا راج دعا پہ کرتے ہیں، اللہ میں تیرے حکم دے مطابق اپنی بیوی تے اپنے بچے نو اللہ اس وادی غیر ذی زرع دے اندر تیرے حرمت والے گھر بیت اللہ دے کول اللہ میں اپنے معصوم بچے تے اپنی بیوی نو تے بٹھایا ہاں۔ ربا پتہ ہی کیوں بٹھایا ایتھے، کیوں بٹھایا ابراہیم؟ ربنا لیقیم الصلاۃ، ربنا لیقیم الصلاۃ۔ اب ایک تربیت دا انتظام ہو رہا ہے، لے بچہ ایڈا کوئے ربنا لیقیم، تسی آندے ہو بڑا ہوئے گا
تے سمجھ جائے گا، وڈا ہوئے گا تے سکھ جائے گا۔ نبیوں نے نہیں سی پتا وڈا ہوئے گا تے سمجھ جائے گا۔ ایڈا کو بچہ ہے تے تربیت کا انتظام ہو رہا ہے۔ ربنا لیقیم الصلاۃ، اللہ تے تیرے گھر کول تاں بٹھا چلیا اے نمازی بن جان۔ کی بن جان؟ لیقیم الصلاۃ، اے نمازی بن جان۔ تے اسی مسیتاں دے دوالیوں گھر ویچ ویچ کے نسی آنے ہاں۔ اے کیوں گھر ویچن لگا؟ مولوی بانگاں دے دے کے سانو ساہ ہی نہیں لین دے۔ اسی چلے ہاں فلانے ٹاؤن وچ، اوتھے بڑا سکون ہے، اوتھے نال دے گھر ٹرک لا کے ساری رات ڈاکو لٹ کے لے جان، کسی نو پتہ بھی نہیں لگتا، بڑا سکون ہے۔ اسی اوتھے ٹاؤن وچ چلے ہیں، نواں ٹاؤن کڈیا فلانیاں نے، نہ اوتھے بانگ دی آواز آئے گی، نہ کوئی ساڈا منڈا نماز پڑھن جائے گا۔ اللہ اللہ خیر صلاح، جاہل جمی آواں گے، جاہل بنائی آواں گے۔ سیدنا ابراہیم علیہ السلام بچپنے دی اندر تربیت کا انتظام پہ کرتے ہیں۔ ربنا لیقیم الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون۔ اے تے تربیت کا اہتمام کیتا نا تے دعا بھی کردے نے پہ۔ دعا کی کردے نے؟ ربی جعلنی، آمدی جے اوے آمدی جے کہ تو سامی پڑھنی چھڑ دیتی۔ آج کل مولوی فتوے بڑے دے اندر اے نہیں پڑھنی چاہیے، اور پڑھو ہم والا ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، اللہ مینوں بھی نمازی بنا دے تے میری اولاد نو بھی نمازی بنا۔ کیوں جی دعا ہو رہی ہے کہ نہیں ہو رہی؟ دعا بھی چل رہی ہے، نال تربیت بھی چل رہی ہے۔ اے دا مطلب ہے یا اللہ یہ تیری رحمت نہ ہوئے تے میری اولاد نیک نہیں ہو سکتی، تے اس واسطے کچھ کوشش میں کرنا، باقی رحمت تو فرما دے تے میری اولاد نو نیک بنا دے۔ اللہ نمازی بنا دے، پرہیزگار بنا دے، متقی بنا دے، صالح بنا دے۔ اللہ یہو جا بنا دے میری بھی فرما بردار ہوئے تے ربا تیری بھی فرما بردار ہوئے۔ وہ دعاواں بھی کرنیاں نے، تربیت کا اہتمام بھی کرنا ہے۔ تے آج جڑا نظریہ تسی بنائی بیٹھے ہو نا، اے بڑا ہوئے گا تو سمجھ جائے گا اے میرے نبی دا نظریہ نہیں جے، تہاڈا ہی نظریہ جڑا ہو رہا تساں کتھوں لے لیا ہے۔ میرے نبی دا نظریہ پتہ کیجئے، ایڈا کو حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے نال جا رہے ہیں، روایت سندن متن صحیح ہے۔ جاندیاں رستے دے وچوں کھجور لب گئی، حضرت حسن نے پھڑ کے منہ چھپا لئی، تے میرے پیغمبر نے نہیں آکھیا چل بچہ خیر صلی وڈا ہوئے گا تے سمجھ جائے گا، نا نا نا، میرے پیغمبر علیہ السلام نے فوراً او دے منہ دے اندر انگلی ماری تے نالے فرمایا پتر سٹ دے کھجور نو بار کر دے۔ نالے میرے نبی نے انگلی مار کے کھجور بار سٹ دیتی۔ سونیا کیوں سٹی جائے؟ فرمایا پترا کوئی پتہ نہیں اے کھجور صدقے دی ہوئے، اللہ نے محمد دے آل محمد دے صدقہ حرام کر چھڑے۔ کڈے کو سن حضرت حسن جنہاں نو میرے نبی نے سبق پڑھایا۔ حسن کو 15-20 سالاں دے چھوٹا جیا بچہ سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی تربیت کر رہے ہیں۔ پترا کٹ دے بار کھجور صدقے دی ہو سکتی، اللہ نے ساڑھے تے صدقہ حرام کی۔ تو آنے وڈا ہوئے گا تے سمجھ جائے گا، وڈا ہو کے سمجھنا نہیں ہونے تینوں ہی سمجھانا ہے۔ اب میرے نبی نے نہیں یہ گل کی تھی۔ حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا اے بیٹا پچھلگ جڑا حضرت ام سلمہ نال لے کے آئیاں، میرے نبی دے کول تربیت پا رہے ہیں، میرے نبی دی زیر کفالت ہے۔ ایک دن میرے پیغمبر نال بیٹھ کے کھانا کھا رہے ہیں تے کھانے دے بچہ سی نا، کیڑا کوئی سمجھدار سی، بچہ سی، بچیاں دیاں جدیاں حرکتاں ہوندیاں نے، رات تھال پیا ہے، کدی ایتھے ہاتھ مار دے، کدی ایتھے ہاتھ مار دے، کدی ایتھوں چوک کے کھاندا ہے۔ تے میرے نبی نے اپنے اس بیٹے حضرت عمر بن سلمہ دا بازو ہاتھ پکڑ
پکڑ لیا تے آپ فرماندے نے یا غلام قل بسم اللہ وقل بیمینک وقل مما یلیک، او میرے پترا اللہ دا نام لے کے کھا، بسم اللہ پڑھ کے کھا، اپنے اگوں کھا، سجے ہاتھ نہ لکھا۔ چھوٹیاں چھوٹیاں بچیاں دی میرے نبی تربیت پہ کر دے، کیوں کہ میرے نبی نے دسیا کہ ماں پیو دی ذمہ داری ہے کہ جیوں جیوں بچہ ہوش سنبھالدا جائے انہوں تربیت دینی ہے۔ اٹھنا کیویں میں، بیٹھنا کیویں میں، کھانا کیویں میں، پینا کیویں میں، سونا کیویں میں، جاگنا کیویں میں۔ تے میرے نبی نے فرمایا نہیں مرو اولادکم بالصلاۃ وہم ابناء سبع، فرمایا جدوں 7 سال دا پتر ہو جائے انہوں نماز دا حکم دیو، 7 سال دا ہو گیا ہے نماز دی ترغیب دلاؤ، نال لے کے مسجد جاؤ، جے بچی ہے تے ماں نال لے کے کھلوے نماز پڑھائے، گھر وچ اہتمام ہوئے، مسجد چ باپ نال لے کے جائے، 7 سالاں دا نماز دی ترغیب دلاؤ، 8 سالاں دا نماز دی ترغیب دلاؤ، 9 سالاں دا نماز دی ترغیب دلاؤ، جاج سکھاؤ، نماز یاد کرواؤ، نماز دی تربیت کرو۔ فرمایا جدو 10 سال دا ہو جائے پھر بھی نماز نہ پڑھے تے انہوں سختی نال پڑھاؤ، انہوں مار کے پڑھاؤ، سختی نال پڑھاؤ۔ اے نہیں آکھیا کہ 10 سالاں دا ہو کے نہ پڑھے تے آکھو چلو ٹھیک ہے دفعہ مارو جی نہیں پڑھدا تے اپنی مرضی سو۔ کیوں جی اسی انجی کرنے ہیں نا، اسی کو 2-4 باری آنے ہیں نہ بچہ نماز پڑھے، اے پھر انہوں اسی کی کریے، اسی تے بڑا آکھے ہے، اور تو مرد دم تک کہیں دیا ہی رہنے نہ آکھے گا تو مجرم بنے گا، تیری رب نے ذمہ داری لائی ہے۔ میرے نبی نے تے شادی شدہ اولاد دی بھی تربیت کرن دی گل دسی ہے، شادی شدہ اولاد دی تربیت بھی میرے نبی نے حضرت فاطمہ نو شادی تو بعد کئیاں کماں تو روکیا ٹوکیا نہیں، رضی اللہ تعالی عنہ، سمجھائیاں نہیں کرنا۔ حضرت علی نال ایک باری ناراض ہو کے آگیا، فرمایا پتر جا کر اے نہیں کام کرنا، خامندہ ناراض ہو کے نہیں ہونا۔ میرے نبی نے دسیا نہیں شادی شدہ اولاد دی بھی تربیت کرنی ہے کہ تم 8-10 سالاں دے بالاں نو سر تے چڑھا کے بیٹھا ہے، او جی ٹھیک ہے جی جو مرضی کرن پہ میں پھر کی کر سکنا، آپ بھی وڈے ہون کے تے سمجھ جان گے۔ تو اپنی ذمہ داری تو ہاتھ پیچھاں کھینچنا پیا، رب نو کی جواب دے گا؟ اللہ اللہ، میرے تے تواڈے پیغمبر جناب محمد، سارے گج کے کہو ہمارا صلی اللہ علیہ وسلم، ایڈے سونے نبی نے ایڈیاں سونیاں تعلیمات دیتیاں نے، تسی درود بھی نہیں ہو پڑھ دے صلی اللہ علیہ وسلم۔ آپ فرماندے نے الا وکلکم راع، صحیح بخاری دی روایت، الا وکلکم راع وکلکم مسئول عن رعیتہ، فرمایا تواڈے وچوں ہر بندہ راعی ہے، ہر بندے کولوں دی رعایا دے بارے سوال ہونا ہے۔ راعی ہوندے نے اصل وچ رائی دا معنی بکریاں چران والا، جیڑا بکریاں دا چرواہا ہوندا ہے او بکریاں دا محافظ ہوندا ہے، نگہبان ہوندا ہے، نگران ہوندا ہے، راکھا ہوندا ہے، انجی گل ہے نا۔ فرمایا اللہ نے تانوں سارے نوں نگہبان بنایا، اب جننے تے بیٹھے ہو تے ساری دنیا دے لوگ، فرمایا تانوں رب نے نگہبان بنایا، رائی بنایا، نگران بنایا، تانوں اللہ نے جناب بادشاہ بنایا، امام بنایا، کادے تے تواڈی رعایا تے۔ رعایا کیڑی ہے؟ تیری بیوی تیری رعایا ہے، تیریاں بیٹیاں تیری رعایا نے، تیرے بیٹے تیرے رعایا نے، اے تیری رعایا ہے۔ تیرے گھر وچ جننے تیرے زیر کفالت نے او تیری رعایا ہے، جے تیرے چھوٹے بہناں بھرا نے او بھی تیری رعایا نے، جے تیرے بچے نے تے او بھی تیری رعایا نے، جے تیری بیوی ہے تے او بھی تیری رعایا ہے۔ رب نے نا فرمایا وَكُلُّكُمْ مَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ، اللہ نے اس رائی کولوں، اس نگہبان نگران کولوں، اس محافظ کولوں، اس سردار
کولوں، اس فیملی دے سربراہ کولوں، اس خاندان دے سربراہ کولوں، اس امام کولوں، اس حاکم کولوں کل قیامت والے دن رعایا دے بارے سوال کرنے. سونیا ذرا وضاحت کر دیو کیڑی کیڑی چیز دا کدے کدے کولوں سوال ہونا ہے. نبی پاک فرماندے نے فل امام رائن وہو مسئول عن رعیتہ. جیڑا کوئی جناب امام بن جاندا ہے، امام تو مراد مصلی والا امام نہیں، مسجد دا امام نہیں. جیڑا کوئی کونسلر بن جاندا ہے، ایم پی اے ایم این اے بن جاندا ہے، جیڑا کوئی وزیر بن جاندا ہے، مشیر بن جاندا ہے، ڈی ایس پی بن جاندا ہے، جیڑا کوئی جناب تھانے دار بن جاندا ہے، ایس ایچ او بن جاندا ہے، جیڑا بھی کوئی حکمران طبقے دے نال تعلق رکھدا ہے، اے دی ایک رعایا ہے. ایس ایچ او دی بھی ایک رعایا ہے، ڈی ایس پی دی ایک رعایا ہے، ایس ایس پی دی ایک رعایا ہے، وزیر اعظم دی ایک رعایا ہے، وزیر اعلیٰ دی ایک رعایا ہے، صدر دی ایک رعایا ہے، گورنر دی ایک رعایا ہے. فرمایا کل قیامت دا دن ہوئے گا او سارے حکمرانوں سن لو، لوکانو لٹ کے کھا جان والے حکمرانوں سن لو. کلکم مسئول عن رعیتہ. تواڈے ساریاں کولو کل قیامت نو ساری رعایا دے بارے سوال کیتا جائے گا. رعایا تے ظلم کر دے سو، زیادتیاں کر دے سو، انصاف کر دے سو، لوکانو کھو کھو کے کھان دے سو، لوکانو جناب ظلم زیادتیاں دا نشانہ بنا دے سو، یا عدل تے انصاف کر دے سو. تو آٹے کولوں سوال ہونا ہے، امام کولوں سوال ہونا ہے، اے جتنے حکمران طبقہ ہے سب کولوں سوال ہونا ہے. اگلی گل نبی پاک فرماندے نے فالرجل رائن فی اہلہ وہو مسئول عن رعیتہ. اے جڑا مرد ہے نا، مرد اینو بھی اللہ نے رائی بنایا ہے، اینو بھی حاکم بنایا ہے. اینو کدے تے حاکم بنایا ہے؟ فی اہلہ. فی اہل ہی. اہل وچ کیڑی کیڑی شے ہوندی ہے؟ بیوی صاحبہ، بیٹیاں، بیٹے، یہ سارے اہل ہی نے نا. فرمایا انہاں دے اوپر اللہ نے مرداں نو حاکم بنایا ہے. وَهُوَ مَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ. کل قیامت دا دن ہونا ہے، اے دے کولو سوال ہونا ہے 10 چودھری اپنی رعایا نال کی سلوک کر کے آئے ہیں. وہ کدرے بیٹیاں دے وچ فرق تے نہیں ہو پاندا رہیا. کدرے بیٹیاں نو سارا کچھ دے کے بیٹیاں نو محروم کر کے تے نہیں آ گیا. کدرے ساریاں جائیداداں بیٹیاں دے نام لکھ کے تے بیٹیاں نو محروم کر کے تے نہیں آ گیا. کیوں جی یہ سوال ہونا کہ نہیں ہونا؟ بول دے نہیں ہونا. ایک کڑیاں نو کی دے کے کرنا ہے، کڑیاں لے کے کی کرنا ہے؟ یہ تے تینوں اللہ پوچھے گا نا 10 کڑیاں لے کے کی کرنا ہے، کیوں نہیں دے کے آیا؟ اور بیٹیاں دی وراثت مارن والیو پیوو تے پراوو، کل قیامت نو رب دے سامنے تواڈے کولوں سوال کیتا جائے گا. اساں ایسیاں ماواں اس معاشرے چ ویکھیاں نے، اللہ دی قسمیں آنڈے ابالے نے نا، اے 3 آنڈے ابالے نے. اے مائیے کدے واسطے پالے نہیں؟ پتراں واسطے. 3 دھیاں نہیں، انہاں نو آنڈیاں دی کیوں نہیں لوڑ؟ منڈے میرے باہروں بیچارے ٹھنڈے چونا انہاں نو آنڈے کھوانے. ایک آنڈے دی مثال دیتی ہے. اپنے گھراں چ مارو ہاں نظراں کنا کو تسی بیٹیاں تے بیٹیاں چ فرق کرتے ہو. یہ ظلم نہیں، یہ زیادتی نہیں، یہ دے بارے پوچھ نہیں ہونی، یہ والدین دی ذمہ داری نہیں. حضرت ماشاءاللہ ماشاءاللہ. السلام علیکم شیخ، کیا ٹھیک ہو؟ خیریت؟ بڑی سونی ماشاءاللہ. اے میں پا بیٹھا. بارک اللہ، جزاک اللہ، بارک اللہ. جی حضرت تشریف لائے نے تے حضرت 2 منٹ میری گل سن لو تے پھر انشاءاللہ انہاں دا مفصل خطاب ہونا ہے. جی تھوڑی توجہ ہے، تھوڑی جی توجہ. میں گل بڑی اہم کر رہا.
تھوڑی جی توجہ، یہ بھی مجھے پتا ہے کہ گل تو کوڑی بھی بڑی لگتی ہے پر پھر بھی تھوڑی جی توجہ۔ اور بیٹیاں دا حق جیڑا مارد ہے کل قیامت نو رب نو کی جواب دے گا؟ میرے حدیث سنا لگا، حضرت نعمان بن بشیر تو وہاں والا سارے رضی اللہ تعالیٰ عنہ، بیوی آندی ہے بشیر اے میرے پتر نعمان نو نا ایک غلام دے چھڑ، یہ چل دے چھڑیا، آندی ہے انج نہیں دینا، نبی پاک کو لے کے جا تے نبی پاک نو گواہ بنا، نبی پاک نو کی بنا؟ گواہ کہ میں اے غلام دیتا ہے اپنے پتر نعمان نو۔ حضرت بشیر اپنے بیٹے نعمان نو لے کے میرے پیغمبر کو آ گئے، فرمایا اللہ دے نبی تسی گواہ بن جاؤ، میں اپنے پتر نعمان نو اے غلام دیتا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے بشیر اور بھی اولاد ہے جی اللہ دے نبی؟ فرمایا ساریاں نو دیتا ہی غلام نہیں اللہ دے نبی، صرف نعمان نو دیتا ہے۔ فرمایا بشیر دے کولو واپس لے لے، محمد ظلم تے گواہ نہیں ہو بندہ، محمد ظلم تے پتہ لگا جڑے ماں پیو اولاد جو فرق پاندے نے، کسے نو کچھ دیتا کسے نو نہ دیتا، کسے نو چوکھا دیتا کسے نو تھوڑا دیتا، بیٹیاں نو دیتا تیاں نو نہ دیتا، اے ظلم کرتے نے، ظلم اے ظالم ماں باپ نے، تے ظالماں نو کل قیامت نے رب نو پوچھنا نہیں، رب نے یہ بھی والدین دی ذمہ داری ہے کہ اولاد نال حسن سلوک برابری دا ہونا چاہیے۔ یہ اپنی زندگی جو مال ونڈنا ہے تے بچیاں نو ایک جیسا دینا ہے، ساریاں نو دینا ہے، ایک جیسا دینا ہے، یہ ذمہ داری ہے والدین دی، یہ حق کے والدین دا۔ اور میرے پیغمبر فرماتے ہیں اے مرد حاکم ہے اپنے اہل و عیال دے، اپنے بیوی اپنے بچیاں دے، وَهُوَ مَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ، یہ دیکھو لو یہ رعایا دے بارے سوال ہونا ہے، اللہ نے سوال کئی کرنے نے۔ چودھری جی اپنے اہل و عیال نو حلال کھوایا جے کہ حرام کھوایا جے؟ حضرت جی اپنے اہل و عیال نو صرف کالجاں یونیورسٹیاں پڑھائیاں جے کہ انہاں نو قرآن دی تعلیم بھی دتی جے، انہاں نو رسول اللہ دا فرمان بھی سکھایا جے؟ حضرت جی اے دسو نا اے جڑی تانوں میں اہل و عیال دیتے انہاں نو کتاب و سنت وال بھی چلایا کہ نہیں چلایا؟ انہاں نو قرآن حدیث دی بھی تعلیم دتی جے کہ نہیں؟ انہاں نو شرک تو بھی بچایا جے کہ نہیں؟ انہاں نو بدعتاں تو بچایا جے کہ نہیں؟ انہاں نو کتاب و سنت دی مخالفت تو بچایا جے کہ نہیں؟ انہاں نو نمازی بنایا جے کہ نہیں؟ انہاں نو زکات دین دی تربیت دتی جے کہ نہیں؟ انہاں نو حج عمرے دی ترغیب دلائی جے کہ نہیں؟ انہاں نو روزے رکھائے جے کہ نہیں؟ میں پڑھیا میرے استاد بیٹھے نے اے انشاءاللہ گواہی دین گے، اساں انہاں کولوں ہی پڑھیا کہ صحابہ کرام چھوٹے چھوٹے بچیاں نو، معصوم بچیاں نو روزے رکھاندے تے بچے بھوک نال روندے تے صحابیات انہاں نو کھڈونیاں نال وراندیاں تاکہ روزہ دا پورا ہو جائے۔ ایسا میرے نبی دے تربیت یافتہ جڑے معصوم بچیاں نو بھی روزے رکھاندے تے کھڈونیاں نال ورا کے تے روزے پورے کراندے، تے ساڈے ایتھے 20 سال دے اے رہن دیو ستائی بچارے نو نہ رکھاو روزہ نہیں سو رکھیا جاندا۔ نہیں مائیے آج تینوں ایڈا پیار ہے پتر دا تے کل نو جدو جنم میں جائے گا وہ تو نہیں تینوں پیار ہونا، وہ تو کی کریں گی؟ تو اپنے ہتھاں نال تیار کرنی ہے بھئی اپنی اولاد نو جہنم میں جان واسطے۔ میرے پیغمبر نے نگہبان بنایا تو انو اہل و عیال تے، سوال ہونے مسئول عن رعیتہ، ایڈی اہم تربیت تے صرف مرد کو نہیں سوال ہونا، والمرأۃ راعیۃ، اللہ نے عورت نو بھی نگہبان بنایا ہے، رب نے عورت نو بھی نگران بنایا ہے، تے عورت نو کدے تے نگہبان بنایا؟ اے ساری عمر بندے دی نگہبانیاں کردی مر جاندی ہے، اور نگہبان ویکھو کنوں بنایا؟ فرمایا عورت نو بھی نگہبان بنایا کادے تے؟ فی بیت زوجہا، خامن دے گھر دے اوتے، خامن دے بولو بولو گھر دے اوتے، کی مطلب؟ گھر وچ حرام آ رہا ہے کہ حلال آ رہا ہے؟
گھر وچ جائز کم ہو رہے ہیں کہ نجائز ہو رہے ہیں، گھر وچ جڑے بچے نے کی پہ کرتے ہیں، نمازاں پڑھتے ہیں کہ نہیں پڑھتے، قرآن پڑھتے ہیں کہ نہیں پڑھتے، دین تے چلتے ہیں کہ نہیں چلتے۔ فرمایا اے عورت نو بھی نگہبان بنایا خامن دے گھر دے اوپر، خامن دی اولاد دے اوپر، وہی مسئولۃ عن رعیتہا، اے دے کولو بھی کل قیامت نو اے دی رعایا دے بارے سوال کیتا جائے گا۔ دس میں بچیاں دی تربیت واسطے تیری گود نو پہلی درسگاہ بنایا، تو پہلی درسگاہ چو انہاں نو کیڑا سبق پڑھایا؟ کیوں جی کیڑا سبق پڑھنے پہ جیسی اپنی پہلی درسگاہ چوں؟ جیڑا سبق ماں لے کے آئی ہے سکھ کے آئی وہی پڑھانا سنا۔ اے بچہ تنگ کر دیتے انہوں کھول کے دے چھڑ دیئے یوٹیوب لے لگا رہتے آنے، 2 سال دا 2.5 سال دا بال ہے تو یوٹیوب چلا رہے ہیں، ماں نے اپنے مغروں لا کے یوٹیوب دے پیچھے لا چھڑے ہیں، اپنے مغروں لا کے فیس بک دے پیچھے لا چھڑے ہیں۔ ہن اے بچہ جدو 8-10 سالہ دا ہوئے گا تو اے ماشاءاللہ قرآن پڑھے گا، اے نمازاں پڑھے گا، اینو تے جڑی تربیت 2.5 سال 1.5 سال دی ملنی شروع ہوئی ہے تے او کو جی کرے گا نا؟ تیرا ذمہ دار کون ہے؟ والمرأۃ راعیۃ، بندہ تے سویر دا گیا شام نو گھر آوندا کمان گیا تے ساری دیہڑی اولاد کدے کول رہندی ہے؟ ماں کول۔ تے ساری دیہڑی کی سکھایا ہی، کی پڑھایا ہی، کی سمجھایا ہی، کی جواب دینا ہی کل قیامت نو؟ گالے اور اسی جدو بچے پیدا ہو پینا پھر ادو بعد اتا ہون لگ پینا، پھر حلال کما کے لے آنا ہے، حلال کھوانا ہے، دعاواں بھی کرنی ہے تے نال نال تربیت بھی کرنی ہے، نمازی بنانا ہے، نماز دا حکم دینا ہے، نال کھلار کے نماز پڑھانی ہے، مسیتی لے کے جانا ہے۔ تے جدو 10 سالاں دے ہو جان فرمایا انہاں دے بسترے الگ الگ کر دیو۔ کنے فرمایا؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کہیں لو سکے بھرا نے، سکیاں بہناں نے، میرے نبی نو نہیں سی پتا سکے بھرا نے سکیاں بہناں نے؟ فرمایا 10 سال دے ہو گئے نے، انہاں دے بستر الگ الگ کر دیو، ہر بچہ الگ بستر سوئیں۔ میرے نبی نے برائی دی بنیاد ختم کی دی ہے۔ فرمایا بہناں بھراواں دے بستر الگ الگ کر دیو۔ پتہ لگا یہ بھی تربیت کنے کرنی ہے؟ ماں پیو نے۔ کنے کرنی ہے؟ اچھی نہیں بولے یار حضرت وانو ویکھو ویکھی ہوندے جو میری گل دا جواب نہیں دیندے۔ کنے کرنی ہے؟ ماں پیو نے۔ بچیاں دے بستر الگ کرنے نے، بچیاں نو طہارت دا طریقہ بچیاں نو دسنا ہے، پتر پاک کیویں ہونا ہے، طہارت کیویں حاصل کرنی ہے۔ وہ سہیلیاں کو جا کے تے باہروں تے نیٹ تو ویکھ کے سکھن گیاں تے نالے بیڑا گرک کرن گیاں۔ بہتر نہیں کہ ماں اپنیاں دھیاں نو سکھائے، باپ اپنے بیٹیاں نو سکھائے، تربیت دے وے دین تے کیویں چلنا ہے، اسلام تے کیویں عمل کرنا ہے۔ اللہ ادو اگلا پہلو ہے بچے جوان ہو جان پھر انہاں دے نکاح کرو تے ویلے نال کر دیو، ادو پہلا کہ وہ آپ ہی لب دے پھرن، آپ چنگے رشتے لب کے نکاح کر دیو۔ گل کو سمجھ آئی جے؟ تے منڈیاں واسطے تسی کڑیاں بڑیاں لب دے ہو جناب، گھریلو خاتون ہونی چاہیے، سونی ہونی چاہیے، تربیت یافتہ ہونی چاہیے، تے کڑیاں واسطے چنگے منڈے کو نہیں لب دے۔ کڑیاں واسطے جو جناب بے ایمان فراڈیے قسم دے بے نماز دھوکے باز سود خور حرام خور لبی آندے آ۔ ویاں سالہ دیاں بچیاں نو مالدار 50 سالہ نال ٹوری آندے آ، مال بڑے دولت بڑی ہے، تیرے کو پوچھ نہیں ہونی؟ رب نے تینوں اولاد دیتی ہے، ظلم پیا کرنے تینوں پوچھ نہیں ہونی؟ میرے نبی نے اپنی بیٹیاں دے رشتے کیتے نے، بہترین داماد تلاش کیتے نے۔ زینب دا رشتہ کرنا رضی اللہ تعالیٰ عنہ، ابو العاص بن ربیع نو تلاش کیتا ہے، بہترین انسان
رقیہ ام کلثوم دا نکاح کیتا، بہترین انسان تلاش کیتا سیدنا عثمان، اور فرمایا عثمان دو دھیاں سن ہور بھی ہوندیاں تے تیرے نکاح دیندا جاندا۔ اور حضرت فاطمہ واسطے تلاش کیتا ہے، فرمایا فاطمہ پتر میں تیرا رشتہ علی نال کرن لگا۔ حضرت فاطمہ ماں فوت ہو گئی ہے تے شرم تے حیا بھی ہے، اپنا سر چکا لیا، اکھاں چانسو آ گئے تے میرے نبی فرماندے نے فاطمہ پریشان نہ ہو، میں اپنے خاندان وچوں سب تو بہتر آدمی تیرے واسطے تلاش کیتا تے تمہانوں بس ٹگے ہی چاہیے نے، پیسہ ہونا چاہیے، دولت ہونی چاہیے، نماز نہیں پڑھتا نہ پڑھے، روزے نہیں رکھتا نہ رکھے، داڑھی منی سو رگڑ کے منی آئے، مشرک ہوئے بدعتی ہوئے، کوئی مسئلہ نہیں، مال ہونا چاہیے۔ اور جے بچیاں سے بیٹیاں چنگیاں تلاش کر دیو تے خدا را بیٹیاں سے بیٹے بھی چنگے تلاش کریا کرو، انہاں دے دین دا خیال کریا کرو، انہاں دے عقیدے دا خیال کریا کرو، انہاں دے اسلام دا خیال کریا کرو، یہ تہاڈی ذمہ داری ہے۔ اگر ظلم کرو گے تو کل قیامت نہ پوچھے گا، کی جواب دیو گے اللہ نو جا کے؟ اللہ مینوں تانوں کتاب و سنت دے مطابق اپنی اولاداں دی صحیح تربیت کرن دی توفیق عطا فرمائے۔ جو کو میرے کو ماڑا موٹا ایسی میں تانوں سنا چلیا، اللہ قبول فرمائے، اور اللہ سانو سارے اولاداں دی ازمائش تو محفوظ فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔